میں نے کہا اے دے کول جاواں گا، اے چک کے چیک بک میرے سامنے رکھے گا کہ پیر جی اے لو اے بلینک چیک کے جننے مرضی پیسے لکھ لو، ہوندا کہ نہیں؟ آدھنے میں انج گیا تھے جدو او دے کول آیا انہیں میں نو اگو کی فرمایا، انہیں آکھیا ایک سارا دن قلم پھیر دیاں شام نو روٹی اوکھی پوری ہوندی، ٹھیک ہے؟ اے ہے وڈیاں فیکٹریاں آلے۔ وہ آدھنے جدو انہیں اے آکھیا میری ہاں نکلی، انہیں آکھیا پیر جی بڑا اوکھا گزارا ہے، تسی ہن جاؤ تے میں تو انہوں فون کران گا۔ وہ دن مہینہ گزریا فون نہ آیا، میں پھر فون کیتا توڑا فون نہیں آیا، انہاں آکھیا بس یاد نہیں رہا کران گے، دوجا مہینہ آیا پھر فون ماہی کر گیا وعدہ آمن دا، نہ آپ آیا نہ سلام آیا۔ تے اساں دوجے مہینے آکھیا اگر ہن تساں فون نہ کیتا اساں پھر تو انہوں یاد نہیں دیمونا۔ تریجے مہینے دا انتظار سی، اساں پھر فون کرایا، انہیں آکھیا تساں تے آکھیا سی۔ پیر صاحب آدن میں رو پیا، روندہ روندہ سو گیا تے رو کے میں رب کو معافی منگی، کم تیرا سی تے میں غلط ڈول دے وچ جا کے خط سٹ آیا، شالا تو انہوں سمجھ نہ آوے، وہ ڈولو ہے نہیں سی جے دے وچ خط پانا سی، میں غلط جگہ تے خط پا آیا، میں نو معافی دے۔ کہندے نے رات نو میں ستا تے کائنات دے اتے خاموشی چھائی تے خواب دے وچ میرے پیر دی صورت آئی تے میرے مرشد دنائے حضرت شیخ الاسلام خواجہ قمر الدین سیال تے انہاں خواب دے وچ ایک 100 نوٹ دا 100 دا نوٹ کڈیا، آکھیا کرم شاہ ایویں پیا رونا ہے، اے لے کر شروع۔ وہ دن اس دن دا تھوڑا نہیں پئیاں روپیہ ایک اے دارالعلوم محمدیہ غوثیہ جڑا کروڑا روپیہ لگ گئے، میرے کل 70 روپیہ سی جدو میں شروع کیتا سی، کنا؟ اور اس ویلے میں جدو ٹھیکہ دیتا ٹھیکیدار نو جنہیں ایکسیویٹر سی جدہ جنہیں کھدائی کرنی سی، انہیں آکھیا 70,000، میں آکھیا پرواہ نہ کر جیباں بھر دے آنگے، تے 70 روپے جیب تے کم کروڑاں دا شروع کرایا، کم رکیا ہے۔ اے مسجد اویسے کرنی کسے میلہ لے نہیں بنائی، اے فقیر بیٹھے نہیں انہاں بنائی ہے، سمجھے چاہیے؟ جنہیں جدوں شروع ہویا کم، اے میرا بھائی بیٹھا رفاقت، اے او بچے نے جڑے ابتدا تو ساڑے نال لگے، ہن او دور ہو جاون، مڑ جدو آ جاون، پھر گلاب دے پھول جنہ اوکھے ویلے ساتھ نبھایا، اصل کریڈٹ انہا پایا، تے میرے رب نے قرآن وچ درجہ اے